الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے، جتھے لوگ منافق نہ ہوویں، جتھے مخلص کوئی غم خار ہوویں، تے جتھے حسد تو ہون دل خالی، نال پیار دے بدلے پیار ہوویں. چھڈ ساجد ایسی دنیا نو جتھے بندہ مطلب دار ہووے، اور مڑ مڑ تونے اپنے ہتھاں نو کدی دل اپنا وی دھو لیا کر. ہر وقت دے ہاسے نہیں چنگے، کدی کلیاں بیٹھ کے رو لیا کر. تے صلہ رحمی بیج نیکیاں دا، کدی اس بیج نو بولیا کر. مطلب ہووے تے ہو لینے، کدی بن مطلب بھی ہو لیا کر. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد ذی وقار سامعین و سامعات، تعلیم و تزکیہ دروس قرآن دا سلسلہ عرصہ دراز تو جاری و شاری. میں دعا جو احباب اس پروگرام دا اہتمام کر دن، اللہ تعالی سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. مالک کائنات دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت دے نال سحری دی برکت حاصل کرن دے بعد نماز فجر با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی. اللہ رب العالمین ساڑھے دن دے سیام، رات دے قیام، سیر و افطار دے اہتمام، تلاوتاں، عبادتاں، سخاوتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے نجات دا سبب بنائے. انسانی فطرت دے انسان دی دنیاوی اعتبار نل اور آخرت دے اعتبار نل کوشش ہوندی ہے میرا تعلق، میری قربت کسی اچھے بندے نال ہوئے، با وقت ضرورت وہ تعلق وہ قربت میرے کم آ سکے. دنیا جہان دیاں قربتاں ایک پاسے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت دا مل جانا بہت بڑی سعادت دی بات ہے.
اللہ تعالی نے قرآن پاک دے اندر اس قربت دا کچھ اس انداز نال ذکر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول نے والذین معہ جو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی معیت دے اندر آ گئے، آپ دی صحبت دے اندر آ گئے، آپ دی رفاقت دے اندر آ گئے، او خوش نصیب لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی قربت دا رنگ ایسا چڑھیا، کافراں واسطے سخت ہو گئے، آپس دے اندر نرم ہو گئے. تسی انہاں نوں ویکھو گے رکوع کردے نظر آن گے، سجدے کردے نظر آن گے، اور پیچھے مقصد یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ رب العالمین دی رضامندی دی تلاش. حضرات دنیا تے جنہاں نوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت ملی، آئے ابو بکر صدیق بن گئے، آئے عمر فاروق بن گئے، آئے عثمان شرم و حیا دے پیکر بن گئے، آئے علی شجاعت تے جرت دے تمغے مل گئے. میں کہنا جنہاں نوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دنیا دی قربت ملی، او گھوڑیاں تے سوار ہوئے، جہاد واسطے نکلے، انہاں دے گھوڑیاں دے پیراں نال لگن والی خاک اڑی، اللہ تعالی نے انہوں قرآن پاک دیاں آیات بڑھا دیتا. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت مل جانا بڑی شہادت دی بات ہے. اور پھر قیامت والے دن کیڑے خوش نصیب لوگ ہون گے جنہاں نوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت ملے گی. میں انشاءاللہ اج دی نشست دے اندر ان خوش نصیب لوگاں دا ذکر کرنا چاہواں گا. دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. فرمایا جو لوگ اللہ تے رسول دی فرما برداری اطاعت کر دینے، اے کوئی لوگ نے جنہاں نو اللہ تعالی انہاں لوگاں دا ساتھ عطا کرے گا جنہاں تے اللہ تعالی دا انعام ہویا. انعم اللہ علیہم من النبیین، کنہاں تے انعام ہویا اللہ دا؟ نبیاں تے، صدیقین تے، شہداء تے، نیک لوگاں تے. وحسن اولئک رفیقا. فرمایا ایدے نالوں اچھا ساتھ نہیں ہو سکدا، ایدے نالوں اچھی رفاقت نہیں ہو سکدی، ایدے نالوں اچھی قربت نہیں ہو سکدی. آئیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا قرب چاہیدا ہے تے کی کرنا پیڑے؟ غور کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی کو بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دندرو او صحابی نے جنہیں اپنا آپ نبی پاک دی خدمت دے اندر وقف کر دیتا. فرماتے نے میں ساری رات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دروازے تے بیٹھا رہندا. رحمت کائنات علیہ
الصلوۃ والسلام مسواک طلب کرن، میں انہاں دی خدمت دے اندر مسواک پیش کراں، میرے پیغمبر نو پانی دی ضرورت ہوئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر پانی پیش کراں، آپ نو وضو کرواواں۔ ایک رات رحمت کائنات علیہ الصلوۃ والسلام بیدار ہوئے نے، میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو وضو کرائے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ربی مانگ جو منگنا چاہنے میں اللہ کو لے کر کے دیواں، اللہ کو دعا کراں اللہ تینو عطا کر دے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے میرے پیغمبر دے صحابی نے منگیا تے کی منگیا پتہ کی کہندے نے سونےو اسالوکا مرافات کل جنہ، محبوب جی اگر اللہ کو کچھ لے کے دینا چاہندے جے تے جنت دے اندر اپنا قرب لے دیو۔ کی منگیا؟ دنیا دی کوٹھی نہیں منگی، کی منگیا؟ دنیا دی جائیداد نہیں منگی، کی منگیا؟ دنیا دیاں دولتاں نہیں منگیاں، بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ منگیے، میرے پیغمبر دا قرب منگیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے نہیں فرمایا اے میرے پیارے صحابی ربیہ تو میری بڑی خدمت کرنے جا تینو جنت دے اندر میرا قرب مل جائے گا، نہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک عمل دس دیتے قیامت تک لوگاں واسطے آسانی ہو گئی ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے ربیہ اگر جنت دے اندر میرا ساتھ چاہیے، جنت دے اندر میرا قرب چاہنے، پھر کرنا کی پینے؟ رحمت کائنات فرماتے نے فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ اور پیارے جی جنت دے اندر میرا قرب چاہیے، جنت دے اندر میرا ساتھ چاہیے، پھر تینو کرنا پینے سجدے زیادہ تو زیادہ کرنے پینے نے، رب دے سامنے اپنا سر جھکانا پینے۔ اللہ کو اکبر اللہ تعالی نے ویسے ہی اپنے پیارے بندیاں دیاں صفتاں بیان کردیاں فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ فرمایا میرے مومن بندیاں دیاں راتاں گزر دیاں نے قیام کر دیاں یا سجدے کر دیاں۔ رمضان دا مہینہ برکتاں والا رحمتاں والا مہینہ آئیے رج رج کے اللہ دے سامنے سجدے کریے۔ رات دیاں تنہائیاں دے اندر فلماں نہ ویکھیا کر، رات دیاں تنہائیاں دے اندر ڈرامے نہ ویکھیا کر، رات دیاں تنہائیاں دے اندر مجرے نہ ویکھیا کر، رات دیاں تنہائیاں دے اندر اپنی جوانی برباد نہ کریا کر، بلکہ رات دیاں تنہائیاں دے اندر سب تو زیادہ اگر کو عمل کرنا ہے تے سجدے کریا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ سب تو زیادہ اللہ دے قریب ادو ہوندے جدوں سجدے دی حالت دے اندر ہوندا ہے۔ اگر نبی پاک دا قرب چاہیے دنیا تے رہ کے سجدے کریا کر زیادہ تو زیادہ۔ پہلا عمل میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے یار نو دس دیتے اگر جنت دے اندر نبی پاک دا قرب چاہیے تے زیادہ تو زیادہ سجدے کرنے پینے نے۔ اللہ اکبر اللہ تے سجدہ حق کیدا ہے؟ سجدہ حق کیدا ہے؟ صرف اللہ دا، صرف اللہ دا۔ رب تو علاوہ کسی نو سجدہ کیتا جا سکدا نہیں، کیتا جا سکدا۔ سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، کیونکہ حاجت روا خدائے مشکل کشا خدائے، عابد ہے دنیا ساری معبود ایک الہی، ساجد ہے دنیا ساری مسجود ایک خدائے، منگتے فقیر سارے، منگتے فقیر سارے کلا او بادشاہ،
سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے نحن اقرب الیہ من حبل الورید حال وی لبدا سیڑھی بندہ کنا عجیب بھلا دس خراب دے باجوں کیڑا تیرے قریب ریتاں تے ٹر دی کیڑی ریتاں تے ٹر دی کیڑی آوازاں او سن رہا ہے سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے میرے پیغمبر نے پہلا عمل دسیا اگر قیامت والے دن نبی پاک دا قرب چاہیے رج رج کے سجدے کر لے آئیے دوسرا عمل بیان کرنا چاہواں گا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پاک محبت نال پڑھیا کرو نبی پاک نے فرمایا اے روزے دار بندہ ادے منہ وچوں جڑی شمیل آندی نا جنوں اسی اڑوار کہنے ہاں رب تعالی نو مشک تے کستوری نالوں زیادہ پسند ہے اے سمیل رب نو ایڈی پسند ہے روزے دار دی تے روزے دار دی زبان وچوں درود پاک نکلے کتنا رب نو پسند آئے گا روزے دار دی زبان وچوں سبحان اللہ نکلے کتنا رب نو چنگا لگے گا محبت نال درود پاک پڑھیا کرو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالی کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام دے کوڑے ایک دیہاتی بندہ ایک عربی بندہ چلدا آیا آ کے عرضاں کردا محبوب جی مینوں دسو نا متسا قیامت کدوں آئے گی میرے پیغمبر صلوات و سلام فرماندے نے او پیاریا قیامت دا سوال کرن والے آ قیامت دے بارے تیاریاں کی کیتیاں نے کہندا سونےو فردی نمازاں نے فردی روزے نے ہاں اتنا ضرور ہے اللہ نال پیار کرنا اللہ دے رسول نال پیار کرنا میرے پیغمبر بولے رحمت کائنات نے لب کھولے آپ فرماندے نے سونیا جی اللہ تے دے رسول نال پیار کرنے فانک ما من احببتا دنیا تے جے نال پیار ہوئے گا جنت وچ اودا ساتھ مل جائے گا دنیا دے اندر جتنے محبتاں ہون گیاں اللہ تعالی قیامت والے دن انہاں دا ساتھ عطا کر دے گا آئیے اپنے گریبان دے اندر جھانکیے ساڈا پیار کدے نال ساڈیاں محبتاں کدے نال ساڈا اللہ دے قرآن نال تعلق کیسا ہے نبی پاک دی حدیث نال تعلق کیسا ہے میرے پیغمبر دی ذات نال تعلق کیسا ہے رب دی ذات نال تعلق کیسا ہے رب دی ذات دا تعلق ویکھیا جائے گا نمازاں دا کتنا کو خیال رکھنا ہے میرے پیغمبر دی ذات دا تعلق ویکھیا جائے گا تو نبی پاک دی سنت دا کتنا کو خیال رکھنا ہے اگر تیرے دل دے اندر نبی پاک دی محبت ہے تے محبت دا تقاضا کیا ہے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم مومناں نو نبی پاک اپنیاں جاناں تو زیادہ عزیز نے مومناں نو نبی پاک اپنیاں جاناں تو زیادہ پیارے نے ایتھے تے مسلمان محبت دا دعویٰ بھی کردا ہے کہندا ہے جی نبی پاک نال پیار ضرور ہے لیکن مجبوریاں آڑے آ جاندیاں نے او محبت نہیں جدے درمیان دے اندر مجبوری آڑے آ جائے محبت دا نام ہے حضرت خبیب سولی تے لٹک کے محبت کر کے وکھا دیتی ہے حضرت بلال نے جل دے انگاریاں تے لیٹ کے محبت کر کے وکھا دیتی ہے میرے معونہ دے علاقے دے اندر 70 کاریاں نے جام شہادت نوش کر کے وکھا دیتی ہے محبت دا نام ہے ادھر نبی پاک دا فرمان آ جائے ادھر جان لٹا دیتی جائے اے جڑا بندہ دنیا تے رہ کے میرے پیغمبر نال محبت کرے گا قیامت والے دن اللہ تعالی نبی پاک دا قرب عطا کر دے گا لو تیسرا عمل سماعت کیجئے میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میرے پیغمبر تشریف فرما نے ایک آن والا نبی پاک دا پروانہ آئے میرے پیغمبر دا صحابی آئے آ کے کہندا محبوب جی تواڈے نال بڑی محبت کرنے آ تواڈے نال بڑا پیار کرنے آ سارے جہان تو ود کے بیوی بچیاں تو ود کے اپنی جان تو ود کے تواڈے نال پیار ہے سونیو جدوں دنیا تے رہندیاں بے قرار ہوئی دے آ کے تواڈی زیارت کری دیے سارے دکھ بھول جاندے نے ساریاں پریشانیاں بھول جاندیاں نے محبوب جی اج بیٹھیاں اچانک اپنی تے تواڈی آخرت یاد آ گئی کل قیامت دا دن ہوئے گا تسی تے اعلی مقام تے ہوں گے تے سانو تواڈیاں زیارتاں کیویں ہون گیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام علیہ تک خاموش نے آسمان والے آسمانہ تو قرآن پاک نازل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا فرمایا سونےو اپنے پروانے نو دس دیو اپنے صحابی نو دس دیو جڑا دنیا تے رہ کے اللہ تے دے رسول دی اطاعت کرے گا اللہ تعالی اونوں انعام یافتہ لوگاں دا ساتھ عطا کر دے گا اللہ اکبر نبیین دا ساتھ مل جائے گا رفقا صالحین دا ساتھ مل جائے گا شہداء دا ساتھ مل جائے گا صدیقین دا ساتھ مل جائے گا کنوں ملے گا نبی پاک دا قرب جڑا دنیا تے رہ کے میرے پیغمبر دی اطاعت دے اندر زندگی گزارے گا لو صحیح مسلم دی حدیث تواڈے سامنے پیش کرنا چاہواں گا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیہ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابیاں فرماندیاں نے میرے خامد نے مینوں طلاق دے دتی ہے عدت گزر جان دے بعد میں چلدی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئی ہاں محبوب جی تواڈے دو صحابہ نے میرے ول نکاح دا پیغام بھیجیا ہے مینوں کدے نال نکاح کرنا چاہیے میرے پیغمبر فرماندے نے فاطمہ انہاں دوواں نال نکاح نہ کر میں تینوں مشورہ دینا وا اسامہ بن زید نال نکاح کر لے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابیہ فرماندیاں نے میرے دل دے اندر یہ بات پسند نہیں سی کہ میں اسامہ بن زید نال نکاح کراں میرے پیغمبر پھر فرماندے نے فاطمہ اسامہ نال نکاح کر لے اللہ تے دے رسول دی اطاعت دے اندر خیر ہے نبی پاک دی صحابیاں فرماندیاں نے میرا من نہیں سی مندا میں اپنے من دی نہیں منی میں آمینہ دے چن دی منی ہے میں اپنے دل دی نہیں منی میں آمینہ دے لال دی منی ہے اسامہ بن زید نال نکاح کر لیے اللہ دی قسم مسلم دے الفاظ نے حضرت فاطمہ بنت قیس فرماندیاں نے اللہ تے دے رسول دی اطاعت دی اندر خیر ملی ہے فجعل اللہ اللہ تعالی نے اس نکاح دے اندر مینوں اتنی خیر عطا کیتی ہے خیر کثیر عطا کر دیتی ہے کہ مدینے دیاں عورتاں میری قسمت تے رشک کریا کر دیاں سن پتہ کی چلیا اطاعت رسول دے اندر زندگی بسر کرنی ہے اللہ دی قسم دنیا دیاں بھی عزتاں ملن گیاں تے کل قیامت والے دن میرے پیغمبر دا قرب مل جائے گا ویسے واسطے محبت دی دعوت دینا چاہنا آپ پڑھے لے کتاب تو سنت دی ہمت کرو کو سبحان اللہ
آ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آ پڑھ لے کلاس تو سنت دی، آ پڑھ لے کلاس تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ میرا پیر امام امام آندا، اونوں خاص خیال غلام آندا۔ میرا پیر امام امام آندا، اونوں خاص خیال غلام آندا۔ دو جگ وچ تمہیں او دی رحمت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ جیڑا سنت دا حبدارو سی، سو رب دی بیڑا پارو سی۔ جیڑا سنت دا حبدارو سی، سو رب دی بیڑا پارو سی، سو رب دی بیڑا پارو سی۔ کیا بات گئے اس دی عظمت دی، رب ڈگری دے سی جنت دی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسے او کائنات دے لوگو، اگر میرا قرب چاہیے پھر میری اطاعت کرنی پینی ہے۔ لو چوتھا عمل بیان کرا، نبی پاک دا قرب ملے، جنت بھی ملے تے میرے پیغمبر دا قرب بھی ملے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اول الناس بی یوم القیامہ اکثرهم علی السلام۔ نبی پاک فرماتے نے قیامت والے دن سب تو زیادہ میرے قریب ہوئے گا جڑا سب تو زیادہ دنیا تے رہ کے میرے تے درود پاک پڑھدا رہیا ہوئے گا۔ جتنا زیادہ دنیا تے رہ کے میرے تے درود پاک پڑھے گا، قیامت والے دن اتنا زیادہ میرے قریب ہوئے گا۔ دنیا دے کسے سیاسی دے قریب ہونا ہوئے نا، او دے واسطے بینر چھپوانے، او دے واسطے اشتہار چھپوانے، او دے واسطے ریلیاں کڈنے، او دے واسطے بڑا جناب تشہیر کرنے کہ میں فلاں بندے دے قریب ہو جاواں۔ نبی پاک دا قرب چاہیے، رج رج کے درود پاک پڑھیا کر، صبح بھی درود پاک پڑھیا کر، شامی بھی درود پاک پڑھیا کر، دنے بھی درود پاک پڑھیا کر، راتی بھی درود پاک پڑھیا کر۔ آپ نے فرمایا من صلی علیہ حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ۔ جڑا بندہ 10 مرتبہ صبح 10 مرتبہ شام میرے تے درود پاک پڑھ دے، نبی پاک فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، اے دے واسطے میری سفارش لازمی ہو جائے گی۔ کتنا خوش نصیب ہے وہ بندہ دی زبان تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات پاک واسطے درود پاک ہے۔ اے 10 باری درود پاک پڑھن واسطے کتنا کو ٹائم لگ دے؟ تھوڑا جا ٹائم لگ دے، اللہ زیادہ تو زیادہ 10 منٹ لگ جان گے، 15 منٹ لگ جان گے۔ جے دن دے اندر 30 منٹ بھی نبی پاک دی ذات پاک واسطے تو نہیں نکال سکدا، پھر کیسی محبت ہے تیری نبی پاک نل۔ اللہ او نبی جن نے راتاں دیاں نیندراں قربان کر کے میرے تیرے نال وفاواں کیتیاں نے، جس پیغمبر نے پتھر کھا کے میرے تیرے واسطے وفاواں کیتیاں نے، دعاواں کیتیاں نے، او پیغمبر جن نے اللہ دی قسمیں میری تیری محبت دے اندر وطن دیاں قربانیاں دتیاں نے، تے اسی اپنے پیغمبر واسطے درود پاک بھی نہیں پڑھ سکدے۔ پڑھیا کرو درود پاک، اے دے دنیا تے بھی فائدے نے، آخرت دے اندر بھی فائدے نے۔ اے ایسا عمل ہے اللہ دی قسمیں سارا جہان کر دے، عرشاں دا رب رحمان کر دے۔
ایسا عمل غور کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا اللہ او دے فرشتے اپنے نبی تے درود پڑھدے نے. اے ایمان والو تسی بھی میرے نبی تے درود و سلام پڑھیا کرو. اللہ دا درود کیا گئے اللہ تعالی فرشتیاں دے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں عظمتاں بیان کردے نے. اللہ اپنے نبی دیاں شاناں بیان. ایک دن میں شیخ الحدیث حضرت حافظ مسعود عالم حافظ اللہ انہاں دی گفتگو سن رہا سا. درود و سلام دے فضائل بیان کردیاں اس آیت دی تشریح کردیاں انہاں بیان کیتا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. اللہ تعالی دا درود پاک اللہ تعالی اپنے فرشتیاں دے سامنے اپنے نبی دیاں عظمتاں بیان کردے نے اپنے نبی دیاں شاناں بیان کردے نے. جدوں کائنات دا رب میرے پیغمبر دیاں عظمتاں بیان عرشاں تے کردے تے میں فرشاں تے بیٹھ کے زمین تے بیٹھ کے اپنے پیغمبر دی عظمت کیوں نہ بیان کراں. اللہ زعفران سے خوشبو حضور کی آلہ زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی مد گے گبی بے کبریا اللہ کی بیان مد گے گبی بے کبریا اللہ کی بیان آتی گئے اس قرآن سے آتی گئے اس قرآن سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی آلہ زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. اور بڑا پیار والا جملہ انشاءاللہ امید ہے تہاڈی نیند اڑ جانی ہے ایمان تازہ ہو جانا ہے. محبت ہے جملہ سماعت فرمایا جے آقا جگہ مکین گئے جنت کا وہ ٹکڑا آقا جگہ مکین گئے جنت کا وہ ٹکڑا آتی گئے اس مکان سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بے شک اللہ دے فرشتے نبی پاک دے درود پاک پڑھتے نے. فرشتیاں دا درود کیا گئے غور کریا جے فرشتے میرے پیغمبر واسطے رحمت دیاں دعاواں کردے نے. اللہ اکبر. نبی پاک نے صلوات و سلام دے صحابہ کہندے نے سونےو سلام دا تے سانو پتہ ہے کیویں تواڈے تے پڑھنا ہے درود پاک دسو نا کیویں پڑھنا چاہیے. میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد. ایک باری تسی بھی مل کے پڑھنا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم
ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ درود پاک پڑھیا کرو، زیادہ تو زیادہ پڑھیا کرو، یہ دنیا تے بھی فائدے نے آخرت دے اندر بھی فائدے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت کعب رضی ابی بن کعب رضی اللہ عنہ میرے پیغمبر کول آئے، کہندے نے محبوب جی میں جدوں دعا کرنا وا اپنی دعا دے 4 حصے کر لینا، ایک حصہ تواڈے تے درود پاک پڑھنا، 3 حصے اللہ کولوں دعاواں منگدا رہنا وا۔ نبی پاک فرماندے نے او بھائی کم تے چنگے لیکن درود پاک اور زیادہ پڑھیا کر۔ صحابی کہندے نے محبوب جی 2 حصے درود پاک پڑھاں گا، 2 حصے تواڈی ذات تے درود پاک پڑھاں گا، 2 حصے دعا کراں گا۔ میرے پیغمبر فرماندے نے او بھائی کم تے ٹھیک ہے لیکن درود پاک بڑھا دے۔ کہندے نے سونےو صحابہ دی محبت تو صدقے جاواں، صحابہ تے پیار تو قربان جاواں۔ کہندے نے سونےو اج تو بعد 3 مرد 3 حصے تواڈے تے درود پاک پڑھاں گا، ایک حصہ اپنی ذات واسطے اللہ کو دعا کراں گا۔ میرے پیغمبر فرماندے نے بھائی کم تے ٹھیک ہے لیکن درود پاک بڑھا دے۔ صحابی کہندے نے سونےو اج تو بعد بس تواڈی ذات تے درود پاک ہی پڑھدا رہاں گا، اللہ کو اپنی ذات واسطے کچھ طلب نہیں کراں گا۔ میرے پیغمبر فرماندے نے بھائی تیرا کم ہے درود پاک پڑھنا، اللہ تعالی تیرے گناہاں نوں بھی معاف کر دے گا، اللہ تعالی تیرے دکھ بھی دور کر دے گا۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک جتنا زیادہ پڑھیں گے قیامت والے دن اتنا زیادہ نبی پاک دا قرب مل جائے گا۔ اللہ اللہ 5ویں بات، بس 2 باتاں اور بیان، ویسے تے عمل تے 10 تے قریب نے، میں جڑا ذہن لے کے آیا سا لیکن ٹائم مک چلے تو جو کریا جے 2 اور باتاں بیان کرنیاں نے آپ دا قرب پان واسطے قیامت والے دن۔ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ انا وقوا وسما اصابع۔ میرے پیغمبر فرماندے نے جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا کیتیاں، 2 بیٹیاں عطا کیتیاں، جویں جویں بیٹیاں دی عمر بڑھتی جاندی ہے اوویں اوویں ماپیاں دیاں ذمہ داریاں ودیاں جاندیاں نے۔ بیٹی نے بولنا سیکھیا ہے، کلمہ پڑھا دیتا ہے، بیٹی نے پڑھنا سیکھیا ہے، قرآن پاک پڑھا دیتا ہے، سورہ نور دا ترجمہ پڑھا دیتا ہے، سورہ مریم دا ترجمہ پڑھا دیتا ہے، اینوں بیٹھن دا مان طریقہ سمجھا دیتا ہے، اینے مان اینوں چلن والی حیا والی چال سکھا دیتی ہے، اوڑھنی سکھا دیتی ہے، پردہ سکھا دیتا ہے، حجاب سکھا دیتا ہے، نقاب سکھا دیتا ہے، شریعت مسائل تو آگاہ کر دیتا ہے، حتیٰ تبلغا حتیٰ کہ جوان ہو گئی ہے، ماپیاں نے نیک رشتہ میں کہ انہاں بیٹیاں دا نکاح کر دیتے۔ نبی پاک فرماتے نے قیامت دا دن ہوئے گا اللہ انہاں خوش نصیب ماپیاں نو جنت بھی دے گا تے جنت دے اندر محمد پاک دا قرب بھی عطا کر چھڑے گا صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دا قرب ملے گا 2 بیٹیاں دی تربیت کرنا۔ اس حدیث دے مطابق اللہ اکبر اللہ میرے ویر اللہ نے بیٹیاں دتیاں نے انہاں تو نفرت نہ کریا کر، اللہ نے بیٹیاں دتیاں نے انہاں نو منحوس نہ سمجھیا کر۔ میرے پیغمبر علیہ السلام دے آن تو پہلا جویں دا ساڈے اج دے معاشرے دا ماحول بن چکیا ہے، پہلی بیٹی پیدا ہو جائے تے اس عورت نو لوگ تانے دے دے کے مار چھڑ دے نے۔ ایک کڑمی ساڈے گھر دے اندر آ گئی ہے، پہلے ہی بیٹی جم چھڈی ہے، 2 بیٹیاں لگاتار پیدا ہو جان تے عورتاں نو لوگ طلاقاں دے دیندے نے۔ اے سکی جناب ماں اٹھ کے اپنے بیٹے نو کہندی ہے پتر اینو طلاق دے دے تے دھیاں ہی جمدی پئی ہے۔ ہن میں تانوں جج بنا کے تواڈے ضمیر دا فیصلہ لینا چاہنا، بیٹیاں بیٹے دین والا کون ہے؟
کون ہے؟ اللہ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر۔ فرمایا زمین و آسمان دی بادشاہت میرے گھر دے اندر، میں جو چن پیدا کر دینا، چاواں تے بیٹیاں دے دیواں، چاواں تے بیٹے دے دیواں، چاواں تے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دیواں، چاواں کچھ بھی نہ دیواں، کیونکہ مرضیاں رب دیاں چلدیاں نے۔ بیٹی بیٹا پیدا کرن دے اندر عورت دا کوئی جناب قصور کوئی نہیں، بیٹیاں بیٹے اللہ دین والے، پھر عورت تے تشدد کیوں، عورت تے ظلم کیوں، عورت نو تکلیف دا سامنا کیوں؟ آئیے ویکھیے ایسے ہی کچھ حالات نے میرے پیغمبر دے آن تو پہلا لوگ جمدیاں تیاں نو زندہ درگور کر دیا کردے سن، بیٹیاں دے نا سن کے انہاں دے چہرے کاڑے ہو جایا کردے سن۔ پھر میرے پیغمبر نے آ کے ایسے انقلاب برپا کیتا ہے۔ ادھر ویکھیا جے میں بخاری پاک دی روایت پڑھن لگا ماں، نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی بیان کردے نے میرے پیغمبر مدینہ پاک تو نکلے نے، آپ عمرے واسطے گئے نے، رستے دے اندر نبی پاک نے الصلوۃ والسلام نو روک دیتا گیا ہے، کچھ شرطاں تے کچھ معاہدے ہو گئے نے، اس سال تسی عمرہ نہیں کر سکدے، ایندا سال عمرے تے آ جانا۔ نبی پاک اگلے سال عمرۃ القضاء واسطے مدینہ منورہ تو نکلے نے، چلدیاں چلدیاں مکہ المکرمہ دے اندر پہنچے۔ میرے پیغمبر نے اللہ دے گھر بیت اللہ دا عمرہ کر لیے، اللہ تعالی مینوں تانوں بھی بار بار نصیب فرمائے۔ میرے پیغمبر نے عمرہ کر لیا، 3 دن ہو گئے نبی پاک نو مکہ المکرمہ دے اندر۔ ادھر جناب مکے دے چودھری چلدے چلدے حضرت علی کو آئے، علی اپنے نبی نو کو مکہ چھڑ کے واپس چلا جائے، معاہدے دے مطابق 3 دن گزر گئے نے۔ میرے پیغمبر مکیوں نکلے نے، اس سے دوران ایک چھوٹی جی بچی ہے دوڑ کر کے آ کے حضرت علی رضی اللہ عنہ نو چمبڑ جاندی ہے۔ حضرت علی نے اس بچی نو اٹھائے تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سواری تے بٹھا دیتا ہے، فرمان لگے فاطمہ اے چاچا امیر خمدہ دی بیٹی ہے، لہذا اج تو بعد دیاں کفالتاں اسی کران گے۔ جان دیو حضرت امیر خمدہ رضی اللہ عنہ میدان احد دے اندر شہید ہو گئے نے۔ اللہ اکبر اللہ تے اس حدیث سے آکو سباق دسدا ہے کہ اس بچی دی والدہ محترمہ بھی اللہ نو پیاری ہو گئیاں نے۔ حضرت علی نے اس بچی نو سینے نال لگا لیا۔ ایک وقت سی لوگ اپنیاں تیاں نال وی گل کرنا مناسب نہیں سی سمجھدے، اج حضرت امیر خمدہ دی بچی نو حضرت علی نے اٹھا لیے۔ اس دوران سیدنا حضرت جعفر تیار رضی اللہ عنہ پتہ چلیا نا اے وی چلدے چلدے آئے، کہن لگے علی جی اے بچی مینوں دے دیو، اے دیاں کفالتاں میں کراں گا۔ حضرت زید بن غارثہ نو پتہ چلیا نا چلدے چلدے آئے، کہن لگے علی جی اے بچی مینوں دے دیو، کیونکہ نبی پاک نے جدوں مباحثات مدینہ قائم کیتی مینوں تے امیر خمدہ نو بھائی بھائی بنایا، اے بچی میری بھتیجی لگدی ہے، لہذا اے بچی مینوں دے دیو۔ میرے پیغمبر صلوات و سلام دے تینے صحابی آپس دے اندر جھگڑ دے پے نے، وجہ کیا ہے؟ ایک صحابی کہندا میں اس بچی دیاں کفالتاں کرنیاں نے، دوسرا صحابی کہندا میں اس بچی دیاں کفالتاں کرنیاں نے، تیسرا صحابی کہندا ہے میں اس بچی دیاں کفالتاں کرنیاں۔ اے اس معاشرے دا حصہ لوگ نے جدے بارے قرآن کہندا ہے اذا بشرا غدغم بالانسا ظل وجهه مسودا وهو كظيم۔ جڑے لوگ بیٹیاں دا نام سن کے پریشان ہو جایا کردے سن، کٹن محسوس کریا کردے سن، اے اس معاشرے دا حصہ نے جدے بارے قرآن کہندا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ لیکن نبی پاک نے ایسیاں تربیتاں کیتیاں نے، میرے پیغمبر نے ایسیاں تربیتاں کیتیاں نے جڑے بیٹیاں نو زندہ درگور کرن والے اج اپنیاں تے اپنیاں رہیاں لوگاں دیاں بیٹیاں
بیٹیاں دیاں کفالتاں سعادت سمجھ کے کردے نے. اللہ گل آئیے دو جملے پیش کر دینا چاہنا. اور سونا جاگی تے شاہ امم آیا, سونا جاگی تے شاہ امم آیا, ونڈڑے دکھیاں دے غم آیا. سونا جاگی تے شاہ امم آیا, ونڈڑے دکھیاں دے غم آیا. کوئی عبداللہ دا چین چومے, کوئی زلف چومے, کوئی نین چومے, کوئی زلف چومے, کوئی نین چومے. بن عرب دا سوگنا چن آیا, بن عرب دا سوگنا چن آیا, ونڈڑے دکھیاں دے غم آیا. زندہ قبراں وچ پیندیاں سنے, آقا آئے تے بیٹیاں کہندیاں سنے, آئے آقا تے بیٹیاں کہندیاں سنے. کی کہندیاں سنے؟ تیرا آمنا ساڈے کم آیا, سونا تیرا آمنا ساڈے کم آیا, ونڈڑے دکھیاں دے غم آیا. میرے پیغمبر دے صحابہ آپس دے اندر بحث کر رہے نے. نبی پاک کول کیس چلا گیا. میرے پیغمبر صلوات و سلام نے بچی حضرت جعفر دے حوالے کر دیتی. حدیث سنان دا مقصد دے جڑے لوگ بیٹیاں نو برا سمجھدے سن, اپنیاں تے اپنیاں رہیاں لوگاں دیاں بیٹیاں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے, کیونکہ نہ نبی پاک دی زبان وچوں سنیا من آل جاریتینی حتی تبلغا جا یوم القیامہ انا وقوا وسما اصابیا. جڑا دنیا تے رہ کے دو بیٹیاں دی کفالت کرے گا اللہ جنت بھی دے گا تے جنت دے اندر محبوب دا قرب بھی دے گا. آخری حدیث سنو گل مکائیے. نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن اپنے یاراں دے اندر بیٹھے نے. کائنات دے لوگو رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نو اللہ نے وحی دے ذریعے دسیا محبوب جی تواڈے صحابہ شہید ہو گئے نے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے یاراں نو اپنے یاراں دی شہادت دی خبر دیتی ہے. آپ فرماتے نے میرے صحابہ میرا جعفر بھی شہید ہو گیا ہے, میرا زید بن حارثہ بھی شہید ہو گیا ہے, میرا عبداللہ بن رواحہ بھی شہید ہو گیا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نالے اپنے یاراں دی شہادت دی خبر دے رہے نے, نالے نبی پاک اکھاں وچوں آنسو بہا رہے نے. پھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اٹھے نے تے چلدیاں حضرت جعفر دے گھر دے اندر چلے گئے نے. دو رات تعلق میرے پیغمبر دا حضرت جعفر نال, ایک تے نبی پاک دے صحابی نے تے دوسرے میرے پیغمبر دے چچے تے بیٹے نے. اللہ اج کر کے چلدیاں ابو داؤد دی روایت حضرت اسماء بنت امیس حضرت جعفر دی اخلیہ بیان کر دیاں نے. نبی پاک نے صلوات و سلام دے آن تو پہلوں میں اپنے بچیاں نو نہلا چکی, انہاں نو نویں کپڑے پوا چکی. میرے خاندان گے اپنے بچیاں نو ویکھ کے راضی ہو جان گے. حقیقت بات اے ہوئی ہے اے خامد گھروں باہر گیا ہوئے تے او آن تو پہلا بیوی اپنے بچیاں نو تیار کر دیندی ہے. میرا خامد آئے گا اپنے بچیاں نو ویکھ کے راضی ہو جائے گا, لیکن رب دیاں مرضیاں کائنات دے لوگوں زمین تے کچھ اور ارادے نے, آسمان تے کچھ اور فیصلے ہو چکے نے. ایتھے ایک درخواست بھی کر کے جانا چاہواں گا فتح مسجد نندران والے ہو, گجراں والے ہو, جدوں گھروں نکلیا کرو اپنے بیوی بچیاں نال لڑ کے نہ نکلیا کرو, اپنے ماپیاں نال لڑائیاں کر کے نہ نکلیا کرو, اپنے بھیڑاں بھراواں نال لڑ کے نہ نکلیا کرو. پتہ نہیں کیڑے ویلے کس جگہ تے کیڑا تقدیر دا فیصلہ غالب آ جائے, تو جاویں اپنے گھروں تے واپس تینوں چار پائی تے لے آندا جائے. اے کئی جوان گھروں جاندے نے تے انہاں دیاں لاشاں ایمبولینس تے آندیاں نے. اے پرسوں دا واقعہ ساڈے فیصلہ آباد دا 21-22 سال دا نوجوان ہے تے 6 بہناں دا کلوتا بھرا ہے, گھروں نکلیے تے گلے تے ڈور پھریے تے اوتھے ہی ذبح ہو گئے, اللہ نو پیارا ہو گئے. اس واسطے اپنے گھروں نکل لگیاں بیوی بچیاں نال لڑائی کر کے نہ نکلیا کر. پتہ نہیں
نہیں کیڑے ویلے زندگی دیاں ساواں ٹوٹ جان، پتہ نہیں کیڑے ویلے زندگی دیاں ڈوراں ٹوٹ جان۔ حضرت جعفر دی شہادت دی خبر لے کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت اسماء دے گھر دے اندر تے نبی پاک فرماتے نے اسماء جعفر دے بچیاں نو میرے کول لے کے آنا۔ ایک گل یاد رکھیا جے، اللہ دی قسم یتیماں دا دکھ کوئی بندہ سمجھ سکدے جنہیں یتیمی دے دن ویکھے ہون، غریباں دا دکھ کوئی بندہ سمجھ سکدے جنہیں غربت ویکھی ہوئے۔ تے جتوں تک یتیمی دی گل ہے، میرے پیغمبر نے تے اپنے ابو عبداللہ دا چہرہ بھی نہیں ویکھیا۔ اللہ فرماتے نے بچوں کا واللیل اذا سجا اما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ فرمایا سونےو اساں تانوں یتیم پیدا کر کے عظمتاں عطا کیتیاں۔ میرے پیغمبر فرماتے نے اسماء جعفر دے بچیاں نو میرے کول لے کے آنا۔ اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے حضرت جعفر دے بچے میرے پیغمبر دے سینے نال لا کے لگے نے تے نبی پاک دی اکھاں وچوں چھم چھم آنسو ڈگ پے نے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر رو پے نے۔ یقیناً میرے پیغمبر نو اپنا بچپن یاد آ گیا ہوئے گا، یقیناً میرے پیغمبر نو اپنے باپ دیاں محبتاں یاد آ گئی ہون گیاں۔ اوے بندہ جس بھی مقام تے چلا جائے، جس بھی عہدے تے چلا جائے، جس بھی منصب تے چلا جائے، بندے نو اپنے ماپے نہیں بھولیا کر دے۔ جنیاں مرضی ڈگریاں حاصل کر لے، جتنی مرضی بڑی کرسی تے جا کے بیٹھ جائے، بندے نو اپنے ماپے نہیں بھولیا کر دے۔ اور پھر حقیقت گل اے بندہ جس بھی منصب تے جاندے اللہ دی رحمت دے بعد او دے ماں باپ دا کردار ہویا کردا اے۔ میں تے اکثر جگہ تے کہندا پھرنا او تینوں رب دیاں جنیاں عطاواں نے، او تینوں رب دیاں جنیاں عطاواں نے، تیرے پیچھے پیو دیاں دعاواں نے، او تینوں رب دیاں جنیاں عطاواں نے، تیرے پیچھے ماں دیاں دعاواں نے۔ در در تے تو رل جانا سی، تیرے جرماں اگے آنا سی، او تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے، پیچھے تیری ماں دیاں دعاواں نے۔ اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں، اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں، ڈاکٹر صاحب، وکیل صاحب، جج صاحب، پروفیسر صاحب، امام صاحب، خطیب صاحب، اپنے ماضی ول دھیان مار۔ اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں، اے شاگرداں جو کی چھاواں نے، پیچھے تیرے پیو دیاں دعاواں نے، تینوں ملیاں کوٹھیاں گڈیاں نے، نالے ملیاں شاناں وڈیاں نے، او تینوں ملیاں کوٹھیاں گڈیاں نے، نالے ملیاں شاناں وڈیاں نے، تیریاں کیتیاں بلند ہواواں نے، پیچھے تیرے پیو دیاں دعاواں نے۔ اللہ اکبر اللہ، ماں باپ اور باپ والا رشتہ ایسے اللہ دی قسم کمیاں پوریاں نہیں جے ہو سکدیاں۔ ہر خوشی دے موقع تے ابو یاد آندے نے، عید دے دن آندے
جاندا ہے پاویں بندہ کروڑ پتی ہے تے پاویں ارب پتی ہے بندہ عیدگاہ ول جاندا ہے بڑے بڑے خیالات آندے نے تصورات دی دنیا دے اندر بندہ کھو جاندے باپ والا پیار کتوں نہیں جے لبدا میرے پیغمبر نے یتیماں نو سینے لگائے آپ رو رہے نے آپ نے فرمایا انا وکافل الیتیم فی الجنۃ ھکذا نبی پاک فرماتے نے میں اور یتیم نال کفالت کرن والا بندہ جنت وچ انج کٹھے ہوواں گے جویں محمد دیاں دو انگلیاں کٹھیاں نے صلی اللہ علیہ وسلم آخرت دے اندر نبی پاک دا قرب ملے گا جڑے یتیماں نال پیار کردے نے جڑے یتیماں تے اپنا پیسہ خرچ کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت جعفر دے بچیاں دے سر تے دست شفقت رکھیا آپ رو پے حضرت اسما کہندیاں نے سنیو لگدا ہے جعفر دے حوالے نال کوئی غمناک خبر آ گئی ہے نبی پاک فرماتے ہیں اسما جعفر جام شہادت نوش کر گئے نے اور حضرت عبداللہ بن جعفر فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اکثر ملیا کر دے میرے پیغمبر دا رشتہ سی نا حضرت جعفر نبی پاک دے بھائی چاچا زاد بھائی اور انہاں دے بیٹے عبداللہ بن جعفر نبی پاک دے رشتے دے اندر بھتیجے حضرت عبداللہ فرماندے نے نبی پاک مینوں ملیا کر دے نالے میرے نال پیار کریا کر دے نالے فرمایا کر دے عبداللہ تیرے باپ دے میدان مقتل دے اندر لڑدیاں دوویں بازو کٹ گئے اللہ تعالی نے جنت دے اندر بدلے دے اندر جعفر نو دو پارا تا کر دیتے نے انہاں پراں نال جعفر جنت دے اندر اڑدا پھردے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام یتیماں نال پیار کریا کر دے اور جڑا بندہ چاہندا ہے قیامت والے دن نبی پاک دا قرب ملے انہوں چاہیے یتیماں دی کفالت کرے یتیماں نال پیار کرے رمضان دا مہینے اللہ دی قسمیں بڑیاں بڑیاں ضروریات نے یتیماں دیاں اور بیوہ عورتاں واسطے یتیم پالنے بڑے مشکل ہو جاندے نے چھوٹی چھوٹی گل تو ضد کردے نے چھوٹی چھوٹی گل تے فرمائش کردے نے حوصلہ عثمان دا اپنا دکھ اپنے دل دے اندر لے کے انہاں یتیماں دے حوصلے وداندی ہے آئیے رات میں 6 عمل بیان کیتے نے جنہاں دی وجہ کر کے نبی پاک دا قیامت والے دن آخرت دے اندر قرب مل سکدا ہے سب تو پہلا زیادہ تو زیادہ سجدے کرنے نے دوسرے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دے اندر زندگی بسر کرنی ہے تیسرے نمبر تے نبی پاک دی اتباع دے اندر زندگی بسر کرنی ہے چوتھے نمبر تے کثرت دے نال نبی پاک تے درود پاک پڑھنا ہے پنجویں نمبر تے اپنیاں بیٹیاں نو بوجھ نہیں سمجھنا بلکہ انہاں دی کفالت انہاں دی تربیت خوشی نال کرنی ہے اور چھٹے نمبر تے یتیماں دے سر تے دست شفقت رکھنے آپ نے فرمایا جڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھ دے اے دے ہاتھ دے تھلے جننے وال آندے نے اللہ انیاں نیکیاں عطا کر چھڑ دے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.